چلو شاباش چلو شاباش جناب شاہی استقبال سے جمع کرا دو. کہنے جناب ہم یہ بند کر دیں ہم وہ بند کر دیں. میں کہا انہاں مردودوں نو 4 دن بند کرو ہے جی, انہاں دے پروٹوکول بند کرو, انہاں دی جناب عیاشیاں اور بدماشیاں بند کرو, انہاں دی اتوں لے کے تھلے تک انہاں دا سارا سامان بند کرو تے ملک ٹھیک ہوندا کہ نہیں ہوندا. اقبال کہندا فضائے بدر پیدا کر تیری نصرت کو فرشتے گردوں سے آج بھی اتر سکتے ہیں قطار اندر قطار. لیکن کی کریے سانو ہجڑے ٹکرے جنہاں نے جناب کفر نو اکھاں میں کھانی سن وہ آج کشکول پکڑ کے جناب کسے اس در تے کھڑے, کدی آئی ایم ایف دے در تے کھڑے, کدی جناب سامراج دے در تے کھڑے, کدی جناب عالمی بینک دے در تے کھڑے, کدی جناب انہاں لائناں دے در تے کھڑے جنہاں نے ساڈے آقا مولا صلی اللہ علیہ وسلم دی گستاخی کی تھی. ویسے وہ سوچتے تا ہونے کہ وضع میں ہو تم نصارا اور تمدن میں ہنود, یہ وہ مسلم ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود. اور کہنے ہونے اے انہاں دی اولاداں جنہاں دے گھوڑے دی ٹاپاں نال ساڈیاں عورتاں تے حمل ڈگ پاندے سن, اے انہاں دی اولاداں جنہاں دے جناب نا لے لے کے ساڈیاں بیویاں بچے نو راتی سواندیاں سن کہ چپ کر جاؤ صلاح الدین ایوبی آ رہا, چپ کر جاؤ محمد بن قاسم آ رہا, چپ کر جاؤ طارق بن زیاد آ رہا. وہ سوچتے تا ہونے کہ اے مسلماناں دے انہاں دی اولاداں جنہاں نے ساڈے نال لڑنا سی. لیکن کی کریے اقبال کہندا محکوم کے حق میں یہی تربیت اچھی ہے جی, موڑ موڑ کے لے آن گے. اور جی سائنس اور میں کہا مردودو 75 سال ہو گئے تسی سائنس پڑھا رہے ہو, تو سب کے سائنس سے کڑیا ہے جی. تسی کہندے ہو مولوی سائنس کے خلاف کیا قربان جاواں اپنے امیر المجاہدین تے, لکھا سلام ہونا آپ دی تربت دے. آپ نے ایک کو جواب دیتا, دند کھٹے کر دیتے پورے انہاں لنڈے دے لبرلاں دے. آپ کہنے لگے جناب مولوی سائنس کے خلاف ہیں. فرمایا مولوی سائنس کے خلاف نہیں ہے, اس ملک دا سب نہ بڑا سائنسدان کون ہے؟ وہ کہنے لگا جی ڈاکٹر عبدالقدیر. فرمایا میں اس کے ہاتھ چومیں اس واسطے کہ اس نے ایٹم بم بنایا اسلام واسطے پاکستان واسطے. فرمایا تسی اس سائنسدان نو پکڑ کے اندر بند کیتا ہویا, اور ظالموں اسی اس سائنس دے نال جڑا اسلام دے کام آوے, اسی اس سائنس دے اوتے پیشاب بھی نہیں کردے جڑی کفر دا نام لوے, جڑی کفر دے کام آوے, جڑی کفر دی ترجمانی کرے. اور مردودو 75 سال دا سائنس تساں پڑھائی, 75 سال اس ملک دے اندر اکانومی اور معیشت تسی پڑھائی تے معیشت دے جواب دے کہنے جناب اب اللہ ہی حافظ ہے. میں کہا اللہ تا حافظ ہے ہی ہے اس ملک دا, اور اللہ بھی یہ چاہتا کہ وہ اپنے بندے دے ذریعے اس ملک دے اندر کوئی خیر دا کلمہ لے آوے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ.